پک گئیاں کنکاں پک گئیاں سعودیہ دبئی یونان تے ہور ملکاں دے وچ رہ کے رولا پان والےو کہ اتھوں دے حالات بڑے خراب نے کاروبار کوئی نہیں آ جاؤ پاکستان دے حالات بڑے ٹھیک نے کاروبار بھی مل جاندا ہے کنکاں پک گئیاں نے آ جاؤ میرے دکھی ہویا جو ویلے ہویا جو تانوں وطن دیاں تتیاں ہواواں سلام آکھدیاں نے تھوڑا ہاتھا دسدا کہ ہن تساں کمنا آنا چاہیے پک گئیاں کنکاں پک گئیاں سعودیہ دبئی یونان تے ہور ملکاں دے وچ رہ کے رولا پان والےو کہ اتھوں دے حالات بڑے خراب نے کاروبار کوئی نہیں آ جاؤ پاکستان دے حالات بڑے ٹھیک نے کاروبار بھی مل جاندا ہے کنکاں پک گئیاں نے آ جاؤ میرے دکھی ہویا جو ویلے ہویا جو تانوں وطن دیاں تتیاں ہواواں سلام آکھدیاں نے تھوڑا ہاتھا دسدا کہ ہن تساں کمنا آنا چاہیے پک گئیاں کنکاں پک گئیاں سعودیہ دبئی یونان تے ہور ملکاں دے وچ رہ کے رولا پان والےو کہ اتھوں دے حالات بڑے خراب نے کاروبار کوئی نہیں آ جاؤ پاکستان دے حالات بڑے ٹھیک نے کاروبار بھی مل جاندا ہے کنکاں پک گئیاں نے آ جاؤ میرے دکھی ہویا جو ویلے ہویا جو تانوں وطن دیاں تتیاں ہواواں سلام آکھدیاں نے تھوڑا ہاتھا دسدا کہ ہن تساں کمنا آنا چاہیے پک گئیاں کنکاں پک گئیاں سعودیہ دبئی یونان تے ہور ملکاں دے وچ رہ کے رولا پان والےو کہ اتھوں دے حالات بڑے خراب نے کاروبار کوئی نہیں آ جاؤ پاکستان دے حالات بڑے ٹھیک نے کاروبار بھی مل جاندا ہے کنکاں پک گئیاں نے آ جاؤ میرے دکھی ہویا جو ویلے ہویا جو تانوں وطن دیاں تتیاں ہواواں سلام آکھدیاں نے تھوڑا ہاتھا دسدا کہ ہن تساں کمنا آنا چاہیے پک گئیاں